ایمان کی تیر دسا کیڑی شہدہ ودی ایمان کی تیر دسا کیڑی شہدہ ودی تھیا قیدی تو بھوکے پر جائیداد پیسہ دعا منگوش اللہ کفن میں لگو میں تو سونے عمل بندے کو قبر دے وچ کام آمنے عمال بندے دے ٹھیک ہوئے اذان تھی دی پی ہوئے تھے بندہ مسجد منہ چموڑے پر مسلمان نہیں بھی آگے بڑھ دیا اذان دی آواز کرنے دے وچ پہنچے بندہ سارے کم چھوڑتے اللہ دی بارگاہ دے وچ آدھر دی مار کی تیر دسا کیڑی شہدہ ودی تھیا قیدی تو بھوکے پر ودی تھیا قیدی تو بھوکے پر ودی آقا دی بارگاہ دے وچ بالکل حوالے میں حاضری ہے لیکن آقا لجپال نبی سے بارگاہ دے وچ کچھ شعر محبت اور سماعت کرنے سے درود پاک سارے حضرات آمنا دے لال جیاں لال کوئی نہیں آمنا دے لال جیاں لال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں آمنا دے لال جیاں آمنا دے لال جیاں لال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں جاگی ویچی عارضی نے لج پالیاں جاگی ویچی عارضی نے لج پالیاں ساڑے نبی جیاں لاج پال کوئی نہیں ساڑے مدنی جیاں لاج پال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں بسم اللہ ماسٹر سے بھائی سے بعد یہ شعر وال پڑھتا رہا جاتا ہے پڑھ چھوڑا ایک دفعہ بولو جو سبحان اللہ آمنا دے لال جیاں لال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں جاگی ویچی عارضی نے لج پالیاں دنیا تے آپ دی بڑی توجہ نہیں ہوئے
مثال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں عاشقی دا دعویٰ ہاری کوئی کر دے عاشقی دا دعویٰ ہاری کوئی کر دے بنیا ڈوجھا آج تئی بلال کوئی بسم اللہ بسم اللہ عاشقی دا دعویٰ ہاری کوئی کر دے عاشقی دا دعویٰ ہاری کوئی کر دے بنیا ڈوجھا آج تئی بلال کوئی نہیں سبحان اللہ بنیا ڈوجھا آج تئی بلال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں حسن حسین دیے شان وکھری حسن حسین دیے شان وکھری مصطفیٰ دی آل جئی آل کوئی نہیں حسن حسین دیے شان وکھری حسن حسین دیے شان وکھری مصطفیٰ دی آل جئی آل کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں میں بی بی زہرا پاک دی بارگاہ دے وچ شعر پڑھنا چاہنا جی آئے پڑھ کے بالکل مخدوم ہے جناب دی بارگاہ دے وچ بالکل مختصر تے شعر ہیں جو ساری بچی ماجی معصوم بچی ان دے روح تک ثواب پہنچاؤن دی خاطر سن خاتم جنات دی بارگاہ دے وچ کوئی شعر سماعت کرنا سبحان اللہ بہرتی بشان کمال ہے بی بی زہرا دا بی بی زہرا دا بہرتی بشان کمال ہے بی بی زہرا دا بی بی زہرا سبحان اللہ بول جاتے ہیں نہیں بول سکتا تھا جو کرو سو شیر کرو سکتے پنچ طلبہ کے علی دی آئین چوری جیدی حسن حسین پنچ طلبہ کے علی دی آئین چوری جیدی حسن حسین خود بابا سیلج پاک ہے بی بی زہرا دا بی بی زہرا دا اٹھا سجنا سے دوام ہے بی بی زہرا دا بی بی زہرا دا شیر میں جتنا ڈھیر سارے آخر شیر کیا پڑھنا جتنا بقیہ ٹائم کھڑے میں سارا ہی پڑھ سکتا لیکن شیر آخری بھی پڑھتا میں قابل ہے اور شیر توجہ فرمی سو کانا حیران جائے لوگ دیتا ہے دیتی دے تو
اٹھا سجنا سے دوال ہے بی بی زارا بی بی زارا دا